محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا
كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ إِنَّ اللَّهَ نِعِمَّ مَا يَعِظُكُمْ بِهِ إِنَّ اللَّهَ كَانَ سَمِيعًا بَصِيرًا صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق
اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک لو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات گزشتہ خطبات جمعہ دے اندر قرض سے حوالے دے نال کچھ گزارشات اسا حباب دی خدمت دے اندر گوش گزار کی تھی سن کہ قرض ایسی مصیبت اور اس لعنت کو لو کس طرح بسیا جا سکتا ہے، اور پھر عید لعن تو بعد ادائیگی، اور تیسرا جنہ لوگاں دے کولوں قرض لیا جاندہ ہے اگر وہ نرمی اختیار کرن تے اونا واسطے اللہ ذوالجلال والاکرام نے اجر کی رکھے ہے۔ اور آج دے خطبہ جمعہ دے اندر جڑے لوگ کسے کو لو قرض دے لے لیندے نے پھر باوجود استطاعت اور طاقت ہوندے واپسی کرندہ ارادہ بھی نہیں کر دے، واپس کرندیاں کوشاں نہیں کر دے، اونا دا انجام پیغمبر علیہ السلام نے کی بیان فرمایا۔ حضرات حالات پریشان کو آ جانا کوئی بڑی بات نہیں، بڑے بڑے سرمایہ دار اور اعلیٰ سطح دے کاروباری لوگ جڑے نے بسا اوقات اونا تے بھی ایسے حالات بن جاندے نے کہ ضرورت واسطے کسے دے کولوں مدد حاصل کرنی پہ جاندی ہے، پیسے منگنے پہ جاندے نے، یا پھر او دے نال ادار کر کے اگو 1 2 4 مہینہ ہفتہ 10 دن 2 دن 4 دن دا ادار کیتا جاندہ۔ کسے کو لو قرض لے لینا، کسے نال ادار کاروبار کر لینا جرم نہیں، جرم یہ ہے کہ بندہ کسے کو لو پیسے لے یا او دے نال کاروباری معاملات کر لے اور اس تو بعد او دی ادائیگی دا جدو ویلا آمد ہے تے اکھاں پھر جائے، یا سرے تو ہی او دا انکار کر دے یا بہانے دے نال ٹال مٹول کردہ رہے، ایسے شخص دے بارے اندر کتاب و سنت دے اندر بڑی سخت وعید ہے۔
یہ اج دی بات نہیں، پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر بھی یہ سلسلے چلتے آئے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر بھی کئی ایسے لوگ ہوئے جنہاں نے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا حق ماریا، اور نہیں دیتے اس جرم دی وجہ تو کہ انہوں نے آمنہ دلال علیہ الصلوۃ والسلام دا کلمہ کیوں پڑھیا۔ حالانکہ کلمے دا اور حق دا آپس دے اندر کی تعلق ہے؟ کسے کو لو تسی لیا او دا واپس کرو۔ کئی ساتھی انج دے بہانے بنا لیندے نے کہ جڑے بڑے ہی عجیب قسم دے بہانے ہوندے نے، میں انہوں دیتے دینے سن لیکن انہیں جی فلانے بندے نو آکھے ہے، ہون منو او لے کے وکھائے، اے فلانے نو انہیں کیوں آکھے ہے، بیچے نے کیوں دسیا، کیوں پایا؟ او خدا دے بندے اگر تو دینے ہوندے تے انہوں لوڑی کی سی کسے نو اچ پان دی، جدو تو نہیں دے رہی ہیں تے پھر انہیں کسے نو آکھے ہے۔ انج دے عجیب عجیب لوگاں دے کل بہانے، عجیب عذر، اللہ تعالی ہدایت نصیب فرمائے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرمان تو بات شروع کرنا چاہنا، جگہ دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، من اخذ اموال الناس یرید آداءها ادى الله عنه ومن اخذ یرید اتلافها اتلفه اللہ۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، سب تو پہلی وعید اس بندے واسطے جڑا بندہ کسے کولو مال لے لیندا وے، کسے کولو قرض لے لیندا وے، یا او دے نال ادھار کر لیندا وے۔ آقا علیہ السلام فرماندے نے پہلی گل تے اے وے، دو قسم دے لوگ نے، ایک او بندہ ہے جڑا کسے کو لے لیندا ہے اور او دا ارادہ بڑا پکا ہے کہ جو مرضی ہوئے جیویں مرضی ہوئے، میں ایدے کولو جو لیا وقت مقررہ تے میں انہوں دینا ہے، میری زندگی دا سلسلہ تاں ہی چل سکتا ہے۔ میرے پیغمبر نے فرمایا او دی ادائیگی دی اندر اللہ آسانی پیدا فرما دیندے نے، او دی ادائیگی دی اندر اللہ او دی مدد فرما دیندے نے۔ اور دوسرا او بندہ جڑا بندہ اس ارادے دے نال کسے کولو ادھار لے لیندا وے، کسے نال کاروباری معاملہ کر لیندا ہے، اس بندے دا ارادہ ہی نہیں کہ انہوں واپس کرے بلکہ ادا حق مارن دا پہلے تو ارادہ سرے تو ایدی خواہش سے سوچے وے، ایدے کلو کسے طریقے میں لے لواں، واپس کرم دی کی لوڑے، کی ہو چلے کی کر لوے گا۔ میرے پیغمبر علیہ السلام فرمان دینے، جدو اس بندے نے کسے بندے دا حق مارن واسے، کسے دا مال غصب کرن واسے، کسے دا مال خراب کرن واسے، او دے کلو مال لے لے آوے، او دے کلو جناب پیسے لے لینے، او دے نال ادار سودے کر لینے، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا انہیں تے کسے دے بارے اندر ارادہ کیتا وے، ایدہ میں حق مار لواں گا۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے، اطلفہ اللہ، او بندہ تے بندے دا حق مار کے بہ گیا، لیکن او دے نال او بندہ جنہیں انہوں کچھ دیتا وے، اے دے اتے تباہیاں نہیں آئیاں، اے دے واسے پریشانیاں دے دروازے نہیں کھلے۔ وقتی طور تے بندہ پریشان ہوندا کہ یار اتنی رقم ہے بندہ جناب میرے کو لے کر تے مکر گیا یا دیندا نہ لے لیندا، بندے نو پریشانی تی ہوندی ہے، لیکن جگہ دے پیر فرمان دے نے جڑے بندے نے لے لے آوے
اس ارادے دے نال کہ میں واپس نہیں کرنا اور واپس بھی نہیں کردا، اللہ دے پیغمبر فرماندے نے اتلفہ اللہ، لوگو ایک کسے دا مال کھاندا ہے، کسے دا مال خراب کردا ہے، اللہ ذوالجلال والاکرام دا بیڑا ہی غرق کر دیندے نے۔ فرمایا اے دی حالت پیڑی تو پیڑی ہو جاندی ہے اور اینو اللہ ایسے نشے دے اندر پا دیندا کہ اے دے شوق وادے جاندے نے، لوگاں کو ادار چکدا جاندا، ادار لیندا جاندا ہے، ادھروں لے لیا ادھروں لے لیا، حتیٰ کہ دی کل جائیداد ملا کے بھی ادا قرضے دے نالوں زیادہ ہو جاندا ہے۔ امیر المومنین جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت امام مالک رحمہ اللہ تعالیٰ نے موتا امام دے اندر واقعہ لکھی ہے، ایویں دا ایک بندہ تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر قبیلہ جوہینہ دے نال ایدہ تعلق ہے، اے جناب لوگاں دے کولوں سواریاں لیا کردہ سی، آلہ تو آلہ سواری، اور ایدہ شوق تے ذوقی ہے حج دے موقع تے جڑے لوگ حجاج کرام جاندے نے، میں جلدی نال اونا دے نالو پہلے اس مقام تے پہنچا، پہلے جا کے حج دے مناسک ادا کرام اور لوگاں دیا نظرہ دے اندر میرا نمبر پہلا آ جاوے، اے جناب شوق دے اندر مختلف سواریاں لیا کردہ سی اور اداری لئی جا رہا اداری لئی جا رہا، حتیٰ کہ ادار بہت زیادہ اے دے اتے چڑھ جاندہ ہے۔ شکایت کرنے والے نے حضرت عمر دے سامنے شکایت کی تھی ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے اس را عام اعلان کر دیتا، فرمایا لوگو اے بندہ اس فیج دا ناوے اور قبیلہ بنو جوہینہ دے نال ایدہ تعلق ہے، انہیں لوگاں دے کولو بہت زیادہ سواریاں لئیاں نے اور حاجیاں دے نالو اگے ود جان دیاں، انہیں اپنی کوشاں دے اندر اپنی معیشت اپنے ایمانو خراب کر لے آوے، لہذا تو آڑے اندرو جڑا جڑا بندہ بھی میرا پیغام جی دے تک را پہنچے، فمن کان لہو علیہ دینن فلیاتنا بالغداتی، فرمایا جڑے بندے نوی اس بندے دے کولو اوہ مال لینا ہے، اے دے کولو ادار لینا ہے، اوہ اس طرح کرے کل ساڑے کول آ جاوے، فلیاتنا بالغداتی، کل آ جاوے نقسم مالہو بینہم۔ حضرت عمر فرمان دے نے اے دا مال جڑا اے دے مکرو اے دے قرض لین والے دے اندر اے سارا دا سارا تقسیم کر دیتا جائے گا، اور اس موقع دے جڑی حدیث میں بیان کرنا چاہنا، جڑا میں موقع بیان کرنا چاہنا، حضرت عمر دا جڑا قول بیان کرنا چاہنا وہ کیے، حضرت عمر نے اس موقع تے ایک نصیحت فرمائی ہے، ایک اعلان فرمایا، فرمایا وَإِيَّاكُمْ وَالدَّيْنَ، او کائنات دے لوگو قرض کو لو بچ جاؤ، او قرض دی لعنت کو لو بچ جاؤ، فرمایا فَإِنَّ أَوَّلَهُ هَمٌّ وَآخِرُهُ حَرَبٌ، ایک قرض ایک ایسی بیماری ہے آج دی ابتدا شرمندگی تو ہندی ہے تے جدی انتہا مفلسی تے لڑائی تو ہندی ہے۔ فرمایا ابتدا شرمندگی تے انتہا مفلسی تے لڑائی، یا تے او بندہ نہ دین دی وجہ تو او دا بیڑا غرق ہو جاندہ ہے، تے یا پھر لین دین دے معاملے دے اندر ایک دوسرے دے نال الجھ جاندے نے۔ حضرات ایت دنیا دا معاملہ اور ایک روایت پیش کر کے بات نو اگے چلاواں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نے روایت بیان کیتی ہے، ہاں میرے معاشرے دے اندر بھی کئی ایسے لوگ موجود نے جڑے ضرورت مند نے، قرض دے معاملات دے اندر پریشان نے۔ حضرت نبی کریم علیہ السلام دے صحابی حضرت معاذ رضی اللہ تعالیٰ بھی اس معاملے دے اندر انتہائی پریشان نے، تے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام نے حضرت معاذ رضی اللہ تعالیٰ نو فرمایا، جیتے گزشتہ خطبات جمعہ دے اندر میں دعاواں دسیا نے، ایک اور وظیفہ آسان جی یاد کر لینا۔ حضرت معاذ رضی اللہ تعالیٰ نو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، اے معاذ میں تینو ایک ایسا وظیفہ نہ دسا آج دنال تیرے سر دیو دے اگر احد پہاڑ دے برابر بھی قرض ہوئے گا اللہ انہوں ادا کر دے گا۔ تبرانی شریف دے اندر روایت موجود ہے،
حضرت انس رضی اللہ تعالیٰ بیان کر دینے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قرآن دی اس آیت دی کثرت نال تلاوت کریا کر قل اللہم مالک الملک توتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ فرمایا قرآن دی آیت دی تلاوت کر کے اپنے رب دے کولو اپنے قرض دی ادائیگی دا سوال کریا کر۔ ایک کثرت نالے قرآن دی آیت پڑھے گا اللہ تیرے تو قرض والی بیماری نو دور کر دے گا، اللہ قرض والی لعنت تو نجات عطا فرما دے گا۔ حضرات گل سننا تے عام دے نال اے تے باتاں اس بندے واسطے نے جڑا ادا کرنا چاہندا ہے اور جدے کول توفیق کوئی نہیں، جڑا بندہ دے نہیں سکدا۔ حالات مشکل بن گئے نے، بن جانا کو بڑی بات نہیں، بڑیاں بڑیاں تے حالات ایسے بن جاندے نے، لیکن ایک بندہ اوے جڑا بندہ اے دین دی استطاعت رکھ دا ہے لیکن جان بوجھ کے ادا نہیں کردا، انہوں سمجھ ہی کوئی نہیں ایک اتنا بڑا بوجھ ہے، ایک اتنی بڑی لعنت ہے۔ حضرات پہلی حدیث پیغمبر علیہ السلام دی میں پڑھی ہے، اس بندے دا بیڑا غرق ہو جاندا ہے جڑا بندہ کسے دا حق مار لیندا ہے۔ اور دوسرا میرے پیغمبر علیہ السلام نے اے دے بارے اندر کی وعید فرمائی ہے۔ روایت صحیح البخاری دے اندر حضرت سلمہ رضی اللہ تعالیٰ اس روایت نو بیان کر دے، مختلف کتابہ دے اندر مختلف لفظہ دے حدیث موجود ہے، سنن نسائی دے اندر، سنن ابن ماجہ دے اندر اور المستدرک حاکم دے اندر اے حدیث موجود ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے مختلف لفظہ دے نال صحابہ کرام نے نو بیان فرمایا۔ جگہ دے پیر عبد حبیب علیہ السلام دے صحابی حضرت سلمہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک جنازہ لے آندا گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی اے بندے دا جنازہ پڑھا دیو۔ آقا علیہ السلام نے جنازہ پڑھان دیاں تیاریاں کیتیاں تے نبی علیہ السلام فرمان دینے حل علیہ دینن کہ اس بندے دیتے کوئی قرض دے نہیں، لا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیغمبر نہیں کوئی قرض نہیں۔ میرے پیغمبر علیہ السلام نے جنازہ پڑھا دیتا۔ ایک اور میرے آقا علیہ السلام دے سامنے جنازہ لے آندہ گیا۔ کائنات دے لوگوں ذرا غور کرنا، پیغمبر علیہ السلام دے عمل تے ایک اور جنازہ میرے آقا علیہ السلام دے سامنے کئی کتابہ دے اندر کئی انداز دے نال کئی الفاظ دے نال میرے پیغمبر دی حدیث موجود ہے اور صحیح سند دے نال ثابت ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے سامنے ایک جنازہ لے آندہ گیا ہے۔ آقا علیہ السلام جی جنازہ پڑھا دیو۔ میرے آقا علیہ السلام فرمان دینے حل علیہ من دینن کہ اس بندے دیتے کوئی قرض تے نہیں، ایک اسے دا حق کھا کے تے نہیں مریا، اے دیتے قرض دا بوجھ تے نہیں۔ اللہ دے پیغمبر نام ہاں ہاں اللہ دے نبی اس بندے نے جدو بھی کوئی آقا علیہ السلام کسے دے جنازے دے بارے اندر کیا جاندہ تو میرے آقا علیہ السلام دی روٹین ہے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام سوال کر دے اس بندے نے کسے دا قرض تے نہیں دینا، نبی علیہ السلام نو دسیا جاندہ ہاں اللہ دے پیغمبر قرض نہیں دینا۔ میرے آقا علیہ السلام جنازہ پڑھا دیں دے اے بندے دے بارے اندر بھی میرے آقا علیہ السلام نے پوچھیا انہیں کسے دا قرض تے نہیں دینا، اللہ دے پیغمبر ہاں ہاں انہیں بندیاں دا قرض دینا، لوگاں دا قرض دینا۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دینے فَصَلُّوا عَلَىٰ صَاحِبِكُمْ، پھر انج کرو نا تسی اپنے ساتھی دا جنازہ پڑھ لو۔ جڑا بندہ لوگاں دا بوجھ لے کے دنیا تو جاندہ ہے محمد دا جنازہ نہیں جے پڑھاندہ صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا
جدو یہ دنیا دار لو دنیا دار بندہ دنیا دے لوگاں دا بوجھ لے کے جا رہا وے میں دا جنازہ کیوں پڑھا مانگا حضرات گل سننا تے آمدے نال کیڑا نبی ہے آج نو امت دا غم تی امت دی تکلیف گراں گزر دی ہے آجڑا بن کے رحمت للعالمین آیا آج دے بارے اندر رب نے اعلان کیتا ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ اللہ ذوالجلال والاکرام نے جنہ دے بارے اندر اعلان کیتا امت دی تکلیف اس نبی کو لو گوارا نہیں اللہ دے پیغمبر راتاں نو اٹھ کے رون دے رہے امت واسے رون دے رہے نے میرے پیغمبر دعاواں کر دے رہے تے امت واسے دعاواں کر دے رہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ ایڈا رؤوف الرحیم پیغمبر رحمت للعالمین پیغمبر اور بابا جی نے بڑے پیارے امداد اختیار کیتے گل لگے چلاما آیا مزمل آیا مدثر تاہا آیا یاسین آیا آیا مزمل آیا مدثر تاہا آیا یاسین آیا اب دردی پکھیاں دا ساکی پسیاں دا بن رحمت للعالمین آیا نذیر بشیر بدر منیر آیا اور رب کلیت نور مبین آیا اور قسم خدا دی پوچھ حسین کو لو کائنات ود حسین آیا اچھی شان والا اچھی آن والا سانو خبریں ملی ہے پیغمبران تو زمین والیاں دیلوں کو کی گل کرنی شان ود گئی اگے امبران تو حسین حب رسول والی ملے جسنو اور دس کون ودے او دے نمبران تو اللہ دے پاک پیغمبر علیہ السلام جڑے رؤوف الرحیم بن کے آئے نے امت واسے حریص بن کے آئے نے جڑے رحمت للعالمین بن کے آئے نے اے لوگوں میرے تیرے واسے کرد کوئی شاہ نہیں لیکن آمنہ دلال علیہ السلام نے فرمایا جاؤ لے جو میں دا جنازہ نہیں پڑھانا تسی جنازہ پڑھنا تے پڑھ لو لیکن میں دا جنازہ نہیں پڑھانا کدی غور تے کریا کرنا ایک پاسے او بھی ہے اے عبداللہ بن ابی منافق جیسا بندہ بھی آیا آج نے میرے پیغمبر علیہ السلام دے بارے اندر باتاں کیتیاں آج نے نبی دے صحابہ نو تکلیفاں دیتیاں نے آج دے بارے اندر رب دے قرآن نے گوائیاں دیتیاں یقولون لئن رجعنا الى المدینہ لیخرجن الاعز منها الاذل وللہ العزت ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون سونیا محبوبہ نے گستاخیاں کیتیاں نے اللہ نے بھی گوائیاں دیتیاں نے بیٹا آ گیا سونیا میرا باپ دنیا تو چلا گیا وے جنازہ ہی پڑھا دے وہ عمر کہہ رہے سونیا نہ پڑھائیو اللہ دے پیغمبر علیہ السلام اس منافق دا جنازہ پڑھان لئی تیار ہو گئے نے لیکن مکروہ دا جنازہ پڑھایا حضرت ابو قتادہ رضی اللہ تعالی ویکھیا کہ سادہ ساتھی اتنی بڑی سعادت تو محروم ہو جائے گا اور کیوں آمنہ دلال نے جنازہ نہیں پڑھایا اگلیاں روایات دے اندر بات سمجھ آ جائے گی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت ابو قتادہ رضی اللہ تعالی کہنے لگے سونیا اس طرح نہ کرو نا علی دینو ایدہ علی دینو ایدہ جڑا کر دے میرے تے پا دے وہ لیکن ایدہ جنازہ پڑھا دے وہ میرے آقا علیہ السلام نے جنازہ پڑھا دیتا صحیح البخاری دے اندر روایتیں تو تاکرام اور سنن نسائی تے ابن ماجہ دے اندر اس طرح ہے میرے پیغمبر علیہ السلام فرمان دینے آج صرف ایدہ کر دی ذمہ داری لینا بالوفائی اینو ادا بھی کریں گا نام بالوفا اللہ دے پیغمبر میں اینو ادا بھی کریں گا
اور مستدرک حاکم دے اندر جڑے الفاظ نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ہما علیکا وفی مالکا والمیت منہما بریئن. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اے ابو قتادہ سن لے اور رقم کوئی اتنی بڑی نہیں جے. اللہ دے پیغمبر علیہ السلام نے جنازہ پڑھان تو انکار اس بندے دا کیتا ہے جڑے بندے نے 2 دینار سونے دے کسے دے دینے 2 دینار دینے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ابو قتادہ او 2 دینار جڑے نے انہاں دا بوجھ تیرے اتے تیرے مال دی اتے وے اے میت دے تو بری ہے. اور حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے اللہ دے پیغمبر علیہ السلام دی میرے نال جدوں بھی ملاقات ہوندی اللہ دے پیغمبر علیہ السلام میرے کو پوچھیا کر دے میرے کو سوال کریا کر دے سن اے ابو قتادہ انہاں 2 دیناراں دا کی بنیا انہاں 2 دیناراں دا تو قرض ادا کیتا نہیں کیتا. اللہ دے پیغمبر علیہ السلام بار بار سوال کر دے کہنے لگے ایک دن میں اللہ دے پیغمبر علیہ السلام نو دسیا ہاں اللہ دے پیغمبر قد قضیتہما ہن میں او دا قرض جیڑا ادا کر دیتا. تے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے الان ہین بردت جلدی اللہ دے پیغمبر فرماندے نے آج وہ دی قبر جیڑی ہے ٹھنڈی ہو گئی ہے. مستدرک حاکم دے الفاظ نبی علیہ السلام نے فرمایا جدو قرض ادا ہویا جنازہ آمنہ دے لال علیہ السلام نے پڑھایا لیکن فرمایا دا قرض ادا کیتا ہی تے آج دی قبر ٹھنڈی ہوئی ہے. حضرات غور کرنا ذرا توجہ فرمانا آمنہ دے لال علیہ السلام نے نماز جنازہ پڑھام تو انکار کیوں کیتا وے اے دی وجہ کی ہے سبب کی ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ دی زمین دیتے کسے دے مال دا بوجھ لے کے دنیا تو جاندہ ہے یا تکبر کرنے والا ہے یا پھر او بندہ امان دے اندر خیانت کرنے والا ہے. آمنہ دے لال علیہ السلام فرمان دینے او جن مرضی نیک عمل کرنے والا ہوئے اللہ دی جنت دے اندر جا سکدا. مسلم شریف دے اندر روایت نبی علیہ السلام دے صحابی حضرت ابو قتادہ رضی اللہ تعالی اس روایت دے راوی تے جگن دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا جڑا بندہ اسلام قبول کردہ اسلام قبول کرن تو بعد اللہ دے رستے دے اندر جہاد کر دے اللہ ذوالجلال والاکرام اے دے سارے گناہ معاف کر دے نے اے دیاں ساریاں خطاواں معاف کر دے نے. مجمع دے اندر ایک بندہ اٹھیا اٹھ کے کہنے لگا سونیا میں اللہ دے راہ دے اندر قتل کر دیتا جاواں شہید کر دیتا جاواں کیا میرے سارے گناہ ساریاں خطاواں مٹا دیتیاں جان گیاں. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے ہاں تیریاں ساریاں خطاواں اے صورت دے اندر تو اللہ دے راہ دے اندر لڑدا ہوں میں صبر کرنے والا بھی ہوں میں اگر کوئی زخم لگ جائے تے کالی نہ کرے خودکشی بھی نہ کرے اور اگے وعدہ جائیں پیٹ پھیر کے بھاگن والا نسن والا نہ ہوئے حتیٰ کہ شہید ہو جاویں اللہ سارے تیرے گناہ معاف کر دے گا. میرے پیغمبر علیہ السلام نے اینی بات فرمائی ہے جنال آقا علیہ السلام نے دوبارہ سوال کیتا وضاحت دے طور تے فرمایا سوال دوبارہ کر تیرے الفاظ کی نے اللہ دے پیغمبر اگر میں اللہ دے راہ دے اندر قتل کر دیتا جاواں شہید کر دیتا جاواں کہ میرے سارے دے ساریاں خطاواں جڑیاں نے اے مٹا دیتیاں جان گیاں. اللہ دے پیغمبر علیہ السلام نے فیری جملے دہرائے فرمایا ہاں ہاں مٹا دیتیاں جان گیاں الا الدین مگر قرض جڑا او نہیں مٹایا جائے گا. اور جبریل آیا تو نے آ کے ہنے مینوں اے گل دسی ہے کہ سونیا جڑا بندہ اللہ دے راہ دے اندر شہید ہوندا وے اگر وہ قرض دا بوجھ لے کے دنیا تو شہادت دا مرتبہ پاندا ہے او دیاں ساریاں غلطیاں معاف نے لیکن قرض اونوں ہی معاف نہیں ہوئے گا. قرض ہی معافی او دے اتے بھی نہیں تے قرض والے بندے دا جنازہ اللہ دے پیغمبر نے کیوں نہیں پڑھایا اے بھی گل سن لا ذرا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت نبی کریم علیہ السلام دے خادم سعد بن اطول رضی اللہ تعالی آمنہ دے لال علیہ السلام دے کولوں
یہ روایت بیان کر دینے اپنا آپ واقعہ بیان کر دینے پہ سنن نسائی ابن ماجہ مسند احمد اور دیگر کتابہ دے اندر باقی شریف دے اندر یہ روایت موجود ہے حضرت نبی کریم علیہ السلام نے یہ صحابی بیان فرمان دینے مات آخی میرے بھائی میرا ویر میرا بھائی فوت ہو گیا وے اور او دے فوت ہون تو بعد وَتَرَكَا 300 دینارن انہیں 300 دینار باقی چھوڑیا وَتَرَكَ صِغَارٌ تے کچھ چھوٹے بچے بھی چھوڑے نے فَارَدْتُ أَنْ أَنْفَقَ عَلَيْهِمْ تینے جڑا 300 دینار اور اپنا جناب ترکہ چھوڑے آوے میں ارادہ کیتا یہ 300 دینار جڑا یہ انہاں دیتے خرچ کرا انہاں دی کفالت کرا حضرات گل سننا یتیمہ دی کفالت کرنا بڑی بات ہے یتیمہ تے خرچ کرنا بڑی بات ہے بڑی فضیلت دی بات میرے پیغمبر نے فرمایا آج نے یتیمہ دی کفالت کی تھی یتیمہ دی پرورش کی تھی فرمایا قیامت علی دن میرے نال انجوئے گا جی میں دوں غلام نال نے ایوے میرے نال ہوئے گا فرما حضرت نبی کریم علیہ السلام دے صحابی حمدے نے میں ارادہ ظاہر کیتا میں 300 دینار جیڑا اے اپنے پتیجیاں تے خرچ کر دے ماں اپنے پائی دی اولاد تے خرچ کر دے لا فقال علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر علیہ السلام نے منو فرمایا ان اخاک محبوس بے دین ہی اللہ دے پیغمبر فرمان دینے اے دا جڑا 300 دینار ہے اے دے بارے اندر آ تو فیصلہ کیتا کہ دی اولاد تے خرچ کیتا جائے لیکن سن لے آ تیرا بھائی جڑا انہا دا باپ ہے اور یو تے جنت دے دروازے تے روک دیتا گیا ہے قرض دی وجہ تو اللہ دے پیغمبر فرمان دینے فاضرب فقض انہو جا کے او دا قرض ادا کر اللہ دی جنت او دیتے دروازے بند پہ ہوئے نے فرمایا یتیمہ تے خرچ کرن دی بجائے او دا قرض ادا کر نبی علیہ السلام نے یتیمہ تے خرچ کرنا بڑی عظمت دی بات ہے بڑی فضیلت دی بات ہے اونا دی سرپرستی ہی کرنا آقا علیہ السلام نے فرمایا اوے پہلے انہاں دے باپ دا قرض سے اتار پھر انہاں دے اتے خرچ کرنا پھر انہاں دی کفالت کرنی ہے حضرات میرے پیغمبر علیہ السلام دی ایک اور حدیث سماعت فرمانا جگن دے پیر عبد حبیب علیہ السلام دے صحابی حضرت سمرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے آمنہ دلال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا آج سانوں تے فکر ہی کوئی نہیں نا اسی کہنے چلو کوئی گل نہیں جو ہوئے گی دیکھی جائے گی لینا جے لے سکنے سانو کسے دا کی ڈارے ہوئے تھے اللہ دی زمین تے تینو کسے دا ڈر نہیں لیکن آمنہ دلال علیہ السلام نے فرمایا او میرے صحابہ تو آڈے اندروں میرے کو کوئی ایسا حالت اندر نہ آوے کہ او دے گردن دیوتے اونٹ سوار ہوئے او دی گردن دیوتے زمین دا کسے دا ٹکڑا سوار ہوئے میرے کو اس حالت اندر کوئی نہ آوے او دے جناب سر دیوتے بکریاں دا بوجھ ہوئے او دے تے درہم و دینار دا بوجھ ہوئے اللہ دے پیغمبر کی مطلب ہے فرمایا جنہیں دنیا تے کسے دا حق ماریا قیامت الدن او بوجھ بنا کے او دے گلے دے اندر پا دیتا جائے گا اور اے دا معنی کی ہے اللہ دے نبی نے کیوں فرمایا اے دا معنی ہے وے کہ جڑا کسے دا حق لے کے آئے گا میں آمنہ دلال بھی ہو دی رب دے اگے سفارش نہیں کرانگا او سفارش تو محروم بندہ ہے جڑا کہندہ جو ہوئے گی ویکھی جائے گی جنہی سوچ ہے جو ہوئے گی ویکھی جائے گی اے جہلیت گمرائی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت سمرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے آقا علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا اور نبی علیہ السلام نے خطبہ ارشاد فرماندے اعلان کیتا ہا ہونا احد من بنی فلان فلان قبیلے دا کوئی بندہ ہے وے اللہ دے پیغمبر علیہ السلام نے
اعلان کیتا خطبے دے اندر اللہ دی حمد و ثنا بیان کرن تو بعد راوی بیان کر دینے فَلَمْ يُجِبُ أَحَدٌ کسے بندے نے کوئی جواب نہیں دیتا نہ انکار نہ اقرار میرے پیغمبر علیہ السلام نے دوجی واری پھر فرمایا ہا ہونا احد من بنی فلان پھر اللہ دے پیغمبر علیہ السلام دے سامنے کسے نے جواب نہیں دیتا تیسری دفعہ پھر اللہ دے پیغمبر فرمان دینے ہا ہونا احد من بنی فلان ہے کوئی فلان قبیلے دا بندہ اللہ دے پیغمبر علیہ السلام دا اعلان سن کے فقام راجل ایک بندہ کھڑا ہو گیا فقال انا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر میں اس قبیلے دنال تعلق رکھنے والا اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دینے ما منع آقا اور کیڑی چیز نے تینوں منع کیتا سی جدو میں تیرے کو سوال کردہ سا پیا پہلے میں تینوں اعلان کردہ سا پیا تیری توجہ تے تیرا خیال کی درے میرے آقا علیہ السلام نے سخت ناراضگی دا اظہار کیتا سخت وعید دا اظہار کیتا اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دے خبردار خبردار میری گفتگو دے دوران توری توجہ دنال بیٹھیا کرو یعنی پیغمبر دا فرمان سنایا جاندہ ہے خبردار کوئی بندہ ادھر ادھر توجہ نہ کرے ادھر ادھر اپنے خیال نہ لے جاوے آمنہ دلال علیہ السلام فرمان دینے اور میں تواڈے سامنے جدو بھی گفتگو کرنا وام او دے اندر تواڈے واسے بھلائی ہوندی ہے تواڈے واسے خیر خائی ہوندی ہے مختلف کتاباں دے اندر حدیث موجود ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے میں تو انہوں ایک خبر دینا چاہنا ہوں ان صاحبکم مبعوث بے باب الجنت بدین ہی علیہ بدین علیہ اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دینے اے اس قبیلے دا بندہ تو آڈا فلاں فلاں بندہ جڑا ہے اللہ دی جنت دے دروازے تے روک دیتا گیا وے او دی وجہ ہے وے کہ انہیں کسے دے بندے دا قرضہ دینا سی اس قرض دی وجہ تو جنت دے دروازے تے روک دیتا گیا وے بڑا نیک بندہ جڑا جنت دے دروازے تک نہ پہنچ گیا اے فرائض ادا کرنے والا بندہ نیکیاں کرنے والا بندہ جڑا سب کچھ پار کر کے جنت دے دروازے تے پہنچ گیا تے آمنہ دلال علیہ السلام فرمان دینے او جنت دے دروازے تے روک دیتا گیا وے فَإِنْ شِئْتُمْ فَافْدُوا اگر تو چاہنا وے اگر او دے رشتہ دار چاہندے نے تیسری حدیث دے اندر الفاظ نے میرے پیغمبر فرمان دینے او دے رشتہ داراں تکرام او دے عزیز و کارا تکرام ایک خبر پہنچائی جائے انہوں دسیا جاوے کہ او دا قرض ادا کرو تاکہ جنت دے دروازے ہوتے تے کھولے جا سکن اللہ دے پیغمبر فرمان دینے فَإِنْ شِئْتُمْ فَافْدُوا اگر تسی چاندے ہو کہ وہ جنت دے اندر داخل ہو جائے تو دا قرض ادا کر دیو وَإِنْ شِئْتُمْ فَاسْلِمُوهُ إِلَىٰ عَذَابِ اللَّهِ اللہ دے پیغمبر فرمان دینے اور اگر انہاں دے گھر والے نو خبر دے دے وہ انہاں دے عزیزاں نو خبر دے دے وہ انہاں دے رشتہ داراں نو خبر دے دے وہ اگر چاندے ہو بندہ جنت دے اندر جائے دا قرض ادا کر دے وہ اگر تسی چاہتی ہو وہ اللہ دے عذاب دے اندر چلا جاوے پھر اپنی مرضیاں کرو پھر قرض ادا کرو یا نہ کرو جے قرض ادا کرو گے وہ بندہ جنت جائے گا نہیں ادا کرو گے تو اللہ دے عذاب دا مستحق بن جائے گا بڑا نیک تے بڑا حاجی بڑا نوازی فرائض پورے کرنے والا نیکیاں جناب مکدیاں ہی نہیں ایڈا نیکو کار ہے کہ جنت دے دروازے تے پہنچ گیا لیکن دے کندیاں تے اللہ دی مخلوق دا بوجھ ہے اللہ دے بندیاں دا بوجھ ہے اللہ دے بندیاں دا بوجھ جڑا ہے اللہ تعالیٰ معاف کر دے نبی علیہ السلام نے جنازہ نہیں پڑھایا فرمایا قبر او دی ٹھنڈی نہیں ہوندی اللہ دی جنت واسے او دا داخلہ نہیں ہوندا جڑا بندہ کسے دا حق مار کے جم تے ساڑی حالت کی اسی اگو لڑنے ہیں اسی اگو آکڑ جانے ہیں جا جو ہوندہ ہی کر لیں نہیں ہو دینا تیرے کو جڑے اختیارات ہیں نے جا جنہوں کہنے کہہ لیں سانو احساس ہی کوئی نہیں اس بات دا فکر ہی کوئی نہیں کہ اگلی منزل بھی ہے اور جے اللہ تعالیٰ پکڑ لے تے کوئی بندہ چھڑا سکدا جے اللہ دی طرفوں سختی آجے
کوئی بندہ انہوں پھر آسانی تو تبدیل کر سکتا تے کسے دا حق مارن تو پہلے آمنہ دے لال علیہ السلام فرمان دینے اوہ اللہ دے بندے تینوں ڈر کیوں نہیں لگدا کہ تو کسے دا مال خراب کرنا ہے پیا اللہ تیرا بیڑا گرک کر دے اللہ تینوں تباہ کر دے اللہ تینوں ہلاک کر دے تو پھر کی کر سکنا میں حضرات میرے پیغمبر علیہ السلام نے درس کی دیتا وے کہ دنیا تو جان لگیاں نیکیاں تھوڑیاں نے یا زیادہ نے ایک گلدہ تیان رکھے آجے اور جان لگیاں کسے دا بوجھ لے کے جانا چاہی دا بندیاں دا حق لے کے نہیں جانا چاہیے اللہ نے بڑا عطا کیتا ہے کئی بندے آسے اللہ دی زمین تے میرے اور تو اڑے معاشرے دا حصہ جنہ دے کول ہندہ بھی ہے لیکن نہیں دیں دے بہانے بنا نہیں دینے کئی قسم دے او دے دینے ہیں کی ہو گیا اسی کو شہر چھڑ چلے ہیں اسی کو پنڈ چھڑ چلے ہیں اسی کو علاقہ چھڑ چلے ہیں او قدم دے کئی مرنا ہے دین تو بغیر کیڑا مر چلے ایسے جملے اسی کہہ کے اگلے بندے نو شرمندہ کرنے جنہیں ساڑھے دے نیکی کی تھی حضرات غور فرمائیے آمنہ دے لال علیہ السلام دے کول ایک بندہ آگیا کون بندہ ہے جنہیں آقا علیہ السلام نو ایک موقع تے 80 دینار سونے دے دیتے تے زید بن سانہ ایدہ نہ ہے اے نا یہودیاں دا بہت بڑا عالم ہے راہب ہے انہیں نبی علیہ السلام دی ساری صفات نو جانے دین اسلام واسے اللہ دے پیغمبر علیہ السلام دی حقانیت نو جاننا چاہتا ہے تے دے دل دی اندر خیال آیا دو باتاں رہ گئی ہیں باقی ساریاں میں پہچان لئی ہے جان لئی ہیں دو چیزاں رہ گئی ہیں اور دو خوبیاں کیڑی ہیں یسبقو حلمہو غضبہو کہ جدو اونا دی اتے غصے والی گل کیتی جائے تے اونا دی حلیمی جڑی ہے غصے تو سبقت لے جان دی تے دوسری چیز وَلَا يَذِيدُهُ شِدَّةُ الْجَهْلِ عَلَيْهِ إِلَّا حِلْمًا نبی علیہ السلام نال جنڈی بدتمیزی کیتی جائے غیر مناسب گل کیتی جائے اللہ دے پیغمبر دا غصہ نہیں ودا بلکہ حلیمی ودی اے ساڑے نصیب نے جڑے آمنہ دلال سانو اللہ نے عطا فرمائے اونا دیاں خوبیاں تورات انجیل دے اندر انہیں پڑھیاں تے آمنہ دلال علیہ السلام دی خدمت دے اندر عمدہ جامدہ ہے ایک دن آقا علیہ السلام دے کول ایک بندہ آ گیا آ کے کہنے لگا سونیا میری قوم دے لوگاں نے ایمان قبول کیتا اسلام قبول کیتا اور انہوں نے دسیا سی تسی اسلام قبول کرو اللہ دی طرف آسانیاں ہون گیاں لیکن اسلام قبول کرن تو بعد کیا آسانیاں آ گئی ہیں ساڑی کوئی مدد کرو نا تاکہ میری قوم دے لوگ اس معاملے دے اندر پکے رہن کتے پھر نہ جان اللہ دے پیغمبر علیہ السلام نے حضرت علی رضی اللہ عنہ فرمایا بیت المال دے اندر کچھ دیکھو حضرت علی رضی اللہ تعالیٰ نے آجے کوئی جواب دیتا نہیں دیتا ایک جلدی نہ بول پیا کہنے لگا میرے کو لے لو تے فلاں تاریخ تک رہا انی مدت تک رہا میں نے فلانے باغ دیا اینیاں کھجورہ دے بدلے دے دیا میرے آقا علیہ السلام نے فرمایا ٹھیک ہے اینیاں تینوں دے بدلے کھجورہ ملن گیا لیکن اے شرط کوئی نہیں کہ فلانے باغ دیا ملن گی بات طے ہو گئی انہیں اصل بات تلاش کرنی ہے تے نبی علیہ السلام نے دیکھو لو قرض لے لیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے قرض لیا اے بیان کردہ ایک ویلہ آ گیا اجے مدت پوری نہیں ہوئی اجے ایام پورے نہیں ہوئے وعدے دی وقت مقررہ جڑا او نہیں آیا تے اللہ دے پیغمبر علیہ السلام بقیع الغرقد دے اندر ایک جنازے دے اندر نے دیگر صحابہ بھی نال حضرت ابو بکر عمر بھی نال نے رضی اللہ تعالی تے میں گیا جا کے آقا علیہ السلام نو مخاطب کیتا ایویں کر کے آپ دی چادر کملی مبارک جڑی ہے اینو کھچیا اینو کسیٹیا اللہ دے پیغمبر علیہ السلام دی چادر مبارک کملی مبارک جڑی ہے کندھے تو نیچے گر جاندی ہے میں اسرا کر کے نبی علیہ السلام نو مخاطب کر کے آکیا بڑے جناب کرخت الفات امدادنال ادما علیکہ من حقل ومن دینن یا محمد صلی اللہ علیہ وسلم اے محمد صلی اللہ علیہ وسلم میرا حق جیڑا میرا قرض جیڑا او کیوں نہیں تسی ادا کر دیں فواللہ ما علمتکم یا بنی عبد المطالب حال اللہ دے پیغمبر نے کوئی جواب نہیں دیتا آجے وعد وقت مقررہ وعدہ بھی نہیں آیا کہ میں اپنے کولو اگلے الفاظ بھی کہہ دیتے ہیں
میں آکیا مینوں پتا ہے آ تواڈا خاندان جڑا بنو مطلب ہے انہاں دی عادت تے روٹین کی ہے الا مطلن فی ادائل حقوق و سداد الدیون اے جان بوجھ کے لوگاں دے حق جڑے نے انہاں دے اندر تخیر کر دینے قرض لہا لیندے نے دین دے اندر تخیر کر دینے آمنہ دلال علیہ السلام دے نال انہیں ایڈے سخت الفاظ دے نال جناب گفتگو کیتی ہے اللہ دے پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عمر فاروق رضی اللہ تعالی موجود نے انہاں کولوں نہیں رہا گیا اللہ دے پیغمبر علیہ السلام دے سامنے نامدات انہاں لفظاں دے نال اے گفتگو کرے اٹھ کے کھڑے ہو گیا کہ او دشمن خدا اپنی بکواس بند کر لے آمنہ دے لال علیہ السلام دے سامنے انہاں لفظاں دے نال گفتگو کرنا پیا مینوں اللہ دے پیغمبر علیہ السلام دی ناراضگی دا ڈر نہ ہوئے میں تیرا سر قلم کر دے ماں میں تینوں قتل کر دے ماں اللہ دے پیغمبر علیہ السلام نے اے نہیں فرمایا عمر دا علاج کر اے دا جے وقت بھی نہیں آیا تے ساڑے کلو اے سمداد دے نال آکے کر دی واپسی دا سوال پہ کر دے میرے آقا علیہ السلام نو یہ نے مندہ بولیا آپ دے خاندان نو یہ نے مندہ بولیا اور ساڑی حالت کی اسی کہنے گال منو گال نہ کھڑی آج جڑی گال کرنی ہے میرے نال کر میرے ماں باپ دے بارے اندر گال کرن دی تینو جرت کیویں ہوئی ہے اور کیویں تینو طاقت ہے میرے ماں باپ دے بارے اندر گال کرے میں تیری زبان کھچ دیاں گا میں تیرے نال انج کر دیاں گا انج کر دیاں گا اپنے انداز دے اندر اسیو دا جواب دینے ہیں لیکن آمنہ دے لال علیہ السلام نے نہیں فرمایا عمر انہیں زیادتیاں کیتیاں زیادتی دا بدلہ زیادتی دے اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دینے عمر نہ ناراض نہیں ہونا اے او بندہ ہے جدے کو لسی کرد لے آوے اے حق اے بندہ ہے اگر انہیں غیر مناسب طریقے نال سوال کیتا وے دے تیرے واسے ضروری تو منو کہ تامرونی بے حسن الادائے اللہ دے پیغمبر اچھے طریقے دنال ادا کرد ادا کر دیو و تامرہو بے حسن التقادی اور اینو کمیں یار چنگے طریقے دنال سوال کیوں نہیں کر لیندہ میرے پیغمبر علیہ السلام نے اے دے کو لو کرد لیا اللہ دے پیغمبر اختیار بھی رکھ دینے اللہ دے پیغمبر دے ساتھی بھی موجود نے اللہ دے پیغمبر حق دے بھی نے کہ اجے وقت مقررہ بھی نہیں آیا تے میرے پیغمبر علیہ السلام دے ساتھی بھی موجود نے اللہ دے پیغمبر نے سختیاں کیتیاں فرمایا جدے کو لیا ہوندہ او دا حق ہوندہ ہے جدیاں گلہ کر تے جنہیں دینا ہوندہ ہے او دا یہ حق نہیں ہوندہ کہ جو مردی کر لے جا پھر تیرے کو جو ہوندہ ہی کر لے آج مسلمان نو یہ کہہ رہے ہیں نا تے آمنہ دے لال علیہ السلام نے یہودی دے بارے اندر کیا عمر نا اینو انج نہیں کہنا تے نال آقا علیہ السلام فرمان دے جا لے جا بیت المال دے اندروں ایدہ حق بھی انو ادا کر دے تے 20 سا یعنی 50 کلو ایکسٹرا کھجورہ بھی انو دے دے اے لے گئے حضرت عمر رضی اللہ تعالیٰ جا کے اے دا حق بھی انہوں دیتا 50 کلو اضافی کھجورہ بھی دیتی ہیں اے کہنے لگا اے تے میرا حق ہو گیا اے 50 کلو کا دیا دین دے اضافی حضرت عمر فرماندے نے اور جڑی میں تیرے نال سختی کیتی ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا سی کہ اے دے بدلے اندر انہیں سانو پیسے دیتے ساڑھے نال نیکی کیتی ساڑھے کام آیا تے اے دے نال مندہ بولیا لہذا اے دے ہر جانے جرمانے دے طور تے 50 کلو کھجورہ انہوں ود ادا کرنی ہے اللہ دے نبی نے تے اے تعلیم دیتی نبی علیہ السلام دا عمل تے اے وے کہ وقت مقررہ تو پہلے بھی آکے نے سوال کر لیا تے ساتھیاں دے دل جے ایک خیال ہوئے گا پھر او دا کی بنیا او دا کی بننا سی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے سامنے کہنے لگا عمر میں اے کوئی بدتمیزی نہیں سا کر رہا اصل میں حق دا تلاش کر رہا سا میں اللہ دے نبی نو جان پہچان چکیا سا جو تورات انجیل دے اندر میں صفات پڑھی سن ساریاں میں جان لی سن اے 2 صفات جیڑیاں نے انہاں دے بارے اندر میں تلاش کر رہا سا آج میں او دی تلاشی لئی ہے تے میں حقیقت نو پہنچ گیا ہاں میں یہودیاں دا عالم راہب تو منو نہیں جاندا لیکن میں لوگاں دا رہنما یہودیاں دا راہبر میں تورات انجیل دا حافظ تے میں اس نتیجے تے پہنچیا کہ آمنہ دے لال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم ہی اللہ دے آخری نبی نے منو لے جا اللہ دے پیغمبر دی خدمت دے اندر میں اس اخلاق دے پیکر دے سامنے بہ کے اس نبی دا کلمہ پڑھ کے ساری عمر لی غلامی قبول کرنا
اے میرے پیغمبر علیہ السلام نے اخلاق دا مظاہرہ کیتا ہے، اے سبق دیتا ہے کہ جڑا بندہ تواڈے تے نیکی کردا ہے، جدوں واق اوکھے ویلے تواڈے کم آوندا تساں ترلا پایا اونے تانوں دے دیتا، پھر او دا مال غصب کرن دی بجائے او دے نال اچھے اخلاق دے نال پیش آؤ۔ ٹیلی فون نہ چکنا بڑی بدتمیزی ہے، دروازہ کھول کے چاتی مار کے ویکھ کے آکھنا گھر ہے نہیں، اے بھی بڑی بدتمیزی ہے۔ اور کوئی بندہ تیرے کو لایا ٹیلی فون چ بھلا بندہ کو باہر تو نہیں نہ نکل آندا۔ کئی بندے اللہ تعالیٰ رحمت فرمائے انہاں دی حالت یہ ہو گئی ہن فون ہی نہیں چک دے۔ تواڈے نال نہیں میرے نال بھی اس طرح اللہ دے فضل او دی رحمت نال میں بھی اسے معاشرے دا حصہ ہن ٹیلی فون بھی نہیں چک دے۔ آیا قریب رہن والے جے چک لین گے کہن گے اسی فیصل آباد بیٹھے ہیں۔ ایک بندے نال ایسا معاملہ انہیں کہا 2 دنوں بعد میں کہا یار میں کسے معاملے چ پھسے ہاں، گل ویسے ہی ضمناً بہادری کوئی نہیں، میں کہا یار میں کسے معاملے چ پریشان تے مینوں آپ ضرور کہنے لگا 2 دن کٹ لو سر۔ میں کہا چلو کوئی گل نہیں، بندہ ہے بھی اہل حدیث ماشاءاللہ، داڑھی بھی رکھی، بزرگ آدمی، پیسے لے لے۔ میں 2 دن بعد مینوں لوڑ نہ پئی، میں کوئی ہفتہ 10 دن بعد انہوں کال کی تھی، ہن میں کال کردا پیا وہ چکدا پیا۔ ہون تک ماشاءاللہ ایک دفعہ انہیں کال چکی ہے، پسرور شہر دا ہی بندہ ہے، لیکن انہیں آکھا جی میں آج فیصل آباد بیٹھا تے کل میں آ جانا، کل ملاقات ہوئے گی۔ اس تو بعد اللہ دے فضل دی رحمت نال نہ کل آیا نہ ملاقات ہوئی ہے۔ اللہ تعالیٰ ساڈے حالات تے رحم فرمائے، اللہ ساڈے تے آسانیاں پیدا فرمائے، جڑے واقعی سچے پھسے ہوئے نے اللہ انہاں دی مدد فرمائے، تے جڑے بد نیتی نال پیسے کٹ کے بہرے اللہ تعالیٰ انہوں ہدایت نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔